نسبتوں کے گستاخ کے بارے میں اعلان سماعت فرما لیجئے۔ مطلب میں کسی مسلک دا نام لواں گا، تسی کہو گے قاری صاحب نے انہاں نو غلط کہہ دیتا، علامہ صاحب نے انہاں نو غلط کہہ دیتا۔ میں کسی بھی مسلک دا اج تو بعد میں نام نہیں لاں گا، صرف تانوں دساں گا کہ ساڈی اسلامک سٹیٹ دا کانسیپٹ کی ہے۔ اگر کوئی بندہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی کسی بھی نسبت دا گستاخ ہے، اندے تے حکومتی آرڈیننس جاری ہے، 95 سیم دا قانون لاگو ہوئے دیتے، او گستاخ ہے، او حضور دی کسی نسبت دا بھی گستاخ ہوئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب دا ہوئے، حضور دی اہل بیت دا ہوئے، حضور دی ازواج دا ہوئے، حضور دے منہ مبارک چوں نکلے کسی قول دا ہوئے، حضور دی کسی حدیث دا گستاخ ہوئے، اندے تے 95 سی دا قانون لگ دے۔ اس واسطے میں تو انہوں عرض کرنا چاہنا 18 ذی الحجہ شریف نو کچھ گستاخ اس لفظ نو آندے نے عید غدیر کی لفظ دیں دے نے، بولو ذرا یہ چیزاں تو انہوں دسنا ضروری ہے۔ کنک دا سارے نو پتا ریٹ کن ہے، چولہاں دا سارے نو پتا ریٹ کن ہے، لیکن دین دا بھی پتا لگو کہ دین کس پار سانو لبے ہے، دین کیڑیاں وقتاں نال سانو ملے ہے، کیڑیاں آزمائشاں چو گزرن تو بعد سانو دین مہیا ہویا ہے۔ ہن عید غدیر کہن والے آندے نے جی تسی کیوں نہیں کہندے، تو انہوں کی تکلیف ہے، تو انہوں مولا علی نال پیار نہیں؟ میں کہ یار جی تو پیار دی گل کرنا ہے نا، تے پھر میں تینوں اے دساں 18 نو عید غدیر تے ہوئیے، اے تینوں یاد ہے، لیکن اے نہیں پتا 18 ذی الحجہ نو جدوں ظالمہ نے سیدنا عثمان غنی دے گھر دا محاصرہ کیتا نا، تے مولا علی پاک نے اپنے حسن پتر نو بھی تلوار دیتی، اپنے حسین پتر نو بھی تلوار دیتی، فرمایا جاؤ عثمان دے بوئے تے کھڑے ہو، کوئی ظالم نو اندر نہ جان دے آجے۔ سمجھ آئی تے کہہ دے سبحان اللہ۔ میں کہا اسی حیدری ہیں، ٹنا ٹن حیدری ہیں، اسی حسینی ہیں، ٹنا ٹن حسینی ہیں۔ ان جے توڑا ذوق ہوئے تو میں تو انہوں 3 نکتے دینا چاہنا، اندنی ایڈی مٹھی سبحان اللہ گاج باج کیا کو سبحان اللہ۔ پہلا حیدری کنوں کہندے نے، بولو حیدری، حیدری، what is حیدری؟ اب سنیں حیدری کسے کہتے ہیں۔ نہ علی نے بوٹی پیتی تے نہ گل وچ ونگاں پائیاں، جھوٹی تومت لائی ایویں اس جھوٹی قوم ملنگا۔ مولا علی کے نام کو صرف شراب پر استعمال کرنے والا پیر ہو سکتا، مولا علی کے نام کو غیر شرعی حرکات پر استعمال کرنے والا پیر ہو سکتا، ایسا مرید راہ ہدایت پر ہو سکتا۔ ہم ایسے پیر سے بھی بیزار ہیں، ہم ایسے